of the Union. Be'achiyehi yasdullahu yam sama be'aliyen. ובנוה בתולם ולדתה ולסיבתה ולשבלה הומה ונדל זקימה בסג'ד ובלבקירה ולסעדק הקן ובמוסע ורזע وتقيل ونقيل وبزل اسكر والحجات القائم بالحق الذي يزرب مصائف بحكم ازليا بتقبل بقبول حسن رب دعانا بانيا بعليا بعلي یا صاحب زمان ادرکنا بے حق دم اللہ فضل و شہدہ اللہم صلی علی محمد و آل محمد صلوات نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری صلوات بابا سے بلند بڑھو لہما صلی اللہ محمد آل محمد کائنات دا خالق تو اڈا ٹر رایا منظور فرماوے سادان دا صفحے ماتم وچھائیں اپنی بارگاہ وچ قبول فرماوے ہر مومن موالی نو مول ہر تکلیف پریشانی تو محفوظ فرماوے جنہ جنہ مومنہ میرے ذمے دعائیں لائیں امام حسین دا صدقے اپنی بارگاہ وچ منظور فرماوے جو مومن بے اولاد ان صدقہ سائن دی اجی جھولی دا انہوں اولاد نرینہ عطا فرماوے جو مومن مومن بیمار ان بیمار کربلا دا صدقہ مولا صحت کاملہ شفا عطا فرمائے میں حقیر دی نوکری اپنی بارگاہ وچ قبول فرماون ساری پہلی تے آخری بہت وڈی دعا ہے سارے بارے میں امام زمانہ دا جل ظہور فرماون یہ علم پاک رسالت کا ثمر لگتا ہے یہ علم پاک رسالت کا ثمر لگتا ہے آل عمران کے گلشن کا شجر لگتا ہے سلامت رہو سلامت رہو سلامت رہو یہ علم پاک رسالت کا ثمر لگتا ہے آل عمران کے گلشن کا شجر لگتا ہے اس کی عظمت میں زمانے کو بتاؤں کیسے باوضو ہو کے بھی چھوتے ہوئے ڈر لگتا ہے حیدری سلامت رہو سلامت رہو بسم اللہ کرو مولا زندگی دراز فرما سخی بادشاہ تو نہ ملو جی میں نوکر بابا یہ علم پاک رسالت کا ثمر لگتا ہے آل عمران کے گلشن کا شجر لگتا ہے اس کی عظمت میں زمانے کو بتاؤں کیسے باوضو ہو کے بھی چھوتے ہوئے ڈر لگتا ہے گھر میں عباس کا پرچم ہو تو بے آس نہ ہو گھر میں عباس کا پرچم ہو تو بے آس نہ ہو کتنا بدبخت ہے وہ جس کو علم راس نہ ہو سلامت رہ دے سلامت رہ دے میں بسم اللہ کروں میں بسم اللہ کروں مولا زندگی دراز فرما گھر میں عباس حیدری بندہ کا نعرہ مرائندہ اندھو وہ ادھر ویکھن لگوائندہ کیک رہندہ
घर में अब्बास का परचम हो तो बेयास न हो, कितना बदबخت है वो जिसको अलम रास न हो। हम इसी वास्ते ही लश्कर शबीर में हैं, हार जाता है वो लश्कर जहां अब्बास न हो। घर में अब्बास का परचम हो तो बेयास न हो, कितना बदबخت है वो जिसको अलम रास न हो। हम इसी वास्ते ही लश्कर शबीर में हैं, हार जाता है वो लश्कर जहां अब्बास न हो। इसके अब्बास जो एक बार असर करता है, इसके अब्बास जो एक बार असर करता है फिर लहू बन के वो नस्लों में सफर करता है। शाबाश भाई, सलामत रहो भाई, सलामत रहो भाई। इसके अब्बास जो एक बार असर करता है फिर लहू बन के वो नस्लों में सफर करता है। मैं तो परचम में अब्बास को सुनाता हूँ मुसीबत अपनी, कौन न जाने अब्बास को खबर करता है। थोड़ी तवज्जो हो गई, इजाजत हो तो मैं कसीदा ही सखी बादशाह दा सुनूंगा। उसमें से बाबा हमारी दा सुनाओ कसीदा भाई, है इजाजत। हे मना गाजी मना गाजी दचावे भफा से जदे करें दिए अली बिस्मिल्लाह चावे तेरा है कलमा नहीं जाए कीता ना ही कभी कीते करें दिए मना गाजी दचावे ते भफा से जदे करें दिए मना गाजी दचावे सजदे करें दिए मना दे दचावते प्रभा सजदे करें दिए मना दे दचावते प्रभा सजदे करें दिए मना दे बचावते बफा सजदे करें दिए मना गाजी बचावते बफा सजदे करें दिए मना गाजी बचावते बफा सजदे सैयद बादशाह तशरीफ फरमाए, अल्लाह जिंदगी दराज फरमावे, सफी बादशाह इस तो बड़े रंग लावे। नचावते वफा सजदे करें दिए मना गाली जस घर ते अलम सुनो हया सजदे करे जिंदगी दराज हो गए बिस्मिल्लाह। सलामत रहो भाई, कुछ नौकरी पसंद आई है। बिस्मिल्लाह करा, बिस्मिल्लाह करा, जिंदगी दराज हो गए। मजलिस हुसैन
قصیدہ ہے وفا دے خالق دی عظمت دا ایویں نا تیرا مجلس سچ بیٹھا ہے تے بول ہی نہیں سکدا تے میں تو پتہ ہو کیوں نہیں بولندا سی مہنگائی تے نہیں بات ہوئی ہے ہن نا آدن کی تے آدھے بندے بول ہی نہیں سکدے نا چلو بیمار رہندا ہے دوائی نہیں لے سکدا میں غازی دا نوکر ہو کے اس آزادار مومن نو ایک مشورہ پیا دینا ایک صلاح پیا دینا سار چاونا ہے تے میرے پاس ویکھنا ہے جڑا شاباش شاباش نال اولے دا ہاتھ چمائے بھائی زندگی دراز ہوئی سلامت رہو بسم اللہ میں بسم اللہ کراں سونا مشورہ ہے نا شفا سجدے کرے شاباش بھائی شاباش بھائی اے ہاتھ چلا کہ کمینے دا محتاج نو بسم اللہ کرو سلامت رہو بھائی زندگی دراز ہوئے بھائی سلامت رہو بھائی مولا حسین تو سلامت رکھے میدان سفینے بھائی جان غازی بادشاہ دی پہلی جنگ ہے کمبر دو ترا حملے ڈٹھے تے مڑ ہٹ آیا تے آیا امیر کائنات دے خیمے چ تے میرے مولا فرمایا جنگ تو ویکھ آیا تے میرا غازی لڑدا کیویں پیا ہاتھ بن کے تے ہے سہی پوتر تو اڈ ہوے تو اس کو گھٹ لڑنا ہے زندگی تے اڈ ہوے میرے مولا فرمایا کمبر اے دس میریاں جنگیں ویکھیاں نہیں عباس دا حملہ ویکھ کے آیا کھلا اے دس عباس تے میری جنگ وچ فرق کتنا ہے کمر ہاتھ بن کے دا مولا میری کیڑی ضرورت ہے جو میں پیو پوتر دا فرق دساں سچا نہیں یار اللہ واسطے میری کیڑی ضرورت ہے ہاتھ بن کے دے ضرور پوچھتے ہو تے آؤ تمن دساواں خدا ہے جھکدا ہے جدا آپا سے لڑتا ہے قضا سجدے کرے بسم اللہ کرو سلامت رہو بھائی ہاتھ چاہ کے بھائی ہاتھ چاہ کے حاضری زندگی جناز ہوئے بھائی سلامت رہو بھائی میرے وطن والے ہو ایک انصاف دی گل پوچھدا جس ویڑے چ علی دے پوتر حسن تے حسین رہندے ہونن اس ویڑے چن سداونا کوئی سوکھا کام ہے سارچا میں حسنین تے عباس دا فرق دساواں زیادہ وضاحت نہیں بھائی سارچا تے میرے پاسے ویکھے بھائی جدا حسنین چاندے ایندا جھولا جھولیندے شاباش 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 سلامت رہو بھائی سلامت رہو بھائی زندگی دراز ہوئے بھائی جدا حسنین چاندے ایندا جھولا جھولیندے جدا حسنین چاندے ایندا جھولا جھولیندے امر ظالمے ٹھکے غازی سجدے کرے علی شہر شاہ علی شہر شاہ نعرہ
سیدزادہ تشریف فرما ہے اور مولا زندگی سلامت رکھے. ایک شعر میں جناب نے وہ سنا چونکہ ٹائم ہی اتنا کچھ ہے جڑا بار بار حکم دیتا گیا نا ہاں پرسن مکمل پرسن بابا جی انشاءاللہ بلکہ یہ قصیدہ نہیں بابا جی پریشان ہو گئے قصیدہ نہیں بلکہ ایک میرا مشورہ ہے ہر مسلمان واسطے ایک صلاح ہے ایک پیغام ہے جو چوب کریں دو نا ذاکر دہاں موٹھے جواب آئیں دے زندگی درازیں بولے کرو ذاکر نہ مشورہ بھائی میں نے دو چار آزادان بار بار میرے کوئی ذہن ہو رہی انہوں نے بار بار حکم دیتے تو میں انہوں نے حکم دیتا میل کرنے لگا ہے اجازت اے کمیاں دے بوئے تے نہ جایا کر سارے پنج باران نو ہو جھکایا کر کمیاں دے بوئے تے نہ جایا کر سارے پنج باران نو ہو جھکایا کر آپ تو چھوڑے ہیں آپ بڑے کمیاں دے بوئے تے نہ جایا کر سارے پنج باران نو ہو جھکایا کر کمیاں دے بوئے تے نہ جایا کر سارا پنج بارا نو ہو جھکایا کر جگتے امیر ہونا چاہندا ہے تے مانگ کے حسین کو نو کھایا کر زندگی دراز ہوئے سلامت رہو بھائی آج دے مسلمان اللہ نو ودے گلین دین مما سان بڑا ویکھیا بندیاں نو کشمیر چوں لائے کے کراچی تائی ویکھیا اللہ نو گلین دین لدھا کوئی نہیں تو آڈے چکا نو ملے ہوئے کوئی نہ ملنا ہی نہیں گولن دی لوڑی کوئی نہیں جدہ کائنات دا خالق خود فرمائندہ پیا چودہ میریاں نشانیاں نو بندہ مردہ ہی منے جتھے نشانیاں را دیا نا او مسلمان آ تین مشورہ دے میں کیڑا روح تیری او سیا مولتے رب میں لو اے سیا مسلتے روح تیری او سیا مولتے رب میں لو اے سیا مسلتے اپنی نماز وچ دوستا مٹی کر بالے دے سجایا کر سلامت رہو بھائی منجا میں لگ جا تھک گئے ہو زندگی دراز ہوئے بھائی تھک گئے ہو تو میں چھوڑے اندھا پیاں تو انو وقت یاد ہو سی جدہ سادہ وزیر اعظم و کنٹینر تکلو کے آدھائی اگر میں وزیر اعظم بن گیا تو میں پاکستان نو ریاست مدینہ بنا دے سی جدہ مدینہ بنے آئے بابا جی میں نو کے ریڈے سانی لوڑے ہر کئی نو پتا ہے لیکن اس سے حکمران نو اس سے وزیر اعظم نو میرا مشورہ بھائی جان کیڑا نیو ریسان میرا ہے مشورہ میرا عمران لو دیو سنے رہے کے کہان لو مشورہ میرا عمران لو راست مدینہ جے بنا منے بار میں نو روز ہو بلایا کر Ah
چونکہ چیلم دے حوالے نال مجلس ہے مولا شمسیاں سیداں دی زندگی دراز فرماوے بھائی بلال دی زندگی دراز فرماوے بھائیوں بوور سید وعدے وہ مر مر کے شام دیا قید وچوں تھے پیو دے پتر واہ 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 بسم اللہ کراں میں بسم اللہ کراں حسین راضی ہوئی حسین دی ماں راضی ہوئی نو کراں بابا نو کراں بابا جی نو کراں جی نو کراں جی نو کراں بابا لٹھا داک سجاد دی آگر دل جوان بھائیوں بوور سید وعدے وہ مر مر کے شام دی قید وچوں تھے پیو دے پتر جی نو کرنا بابا لکھا تو کو سجا دی گھر دل چوں بھائیو بون سوید بادے مر مر کے شام دی قید وچوں تھے پیو دے پتر بھائیو دید سجاد دی زخم دیتا ظالمہ دا سجا جڑیاں شرطاں کھینی میں پوریاں کیتی سجا آج ایک میری شرط ہے اللہ جاندا ہے تے کیڑی شرط ہے آج دے میری شرط ہی ہے جڑے کربلا اج پھپیاں نو زنجیر پوایا او بلا دے اللہ جاندا ہے دے آکھن دی ڈھلائی سجا دی رات ود گئی رو درو دا زمین تے بہ گیا ترو کیا دا ہے او زیور خان پھوپیاں دے کوئی ہور ہٹا نہیں سکتا وہ بھاوے لوٹ کر بل دیا نہ دے میں زنجیر بلا نہیں نوکر نوکر بابا نوکر لکھری بڑا میں بسم اللہ کر میں بسم اللہ کر میں بسم اللہ کر ہر مال دے بعد دعا منگی کر شلا بے جرم قیدی کوئی نہ ہوے قیدی ہوے تے دعا کیتی کر او دے وارث جیندے ہوے بابا جی زمانے دی فطرت ہے جدا کہیں قیدی دی قید چھٹدی ہے وارث کپڑے گھنا دین زندان دے دروازے تے آ کے مبارکاں دین دین اللہ جانڈا جدا سجا تے باکر دے زنجیر لتھین باکر قدمہ تے اچھلا گیا دے بابا کیڑے غریب آئے مبارک دے وانا لائی کوئی نہیں بابا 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 ماں حسین دے راضی ہے ماں حسین میں نہ کرو بابا نہ کرو نہ کرو جی لکھ ہری پڑا جی بسم اللہ کرو جی بسم اللہ کرو جی میں نہ کرو بابا جی نہ کرو زمانہ دے فطرہ دے قیدی دے زیور لمن تا قیدی خوش ہوں دے بابا جی سجان دے زیور لتھے تا رد مد گئی ماکر قدمہ تھی اتنا گیا دے بابا ہر کوئی خوش ہوں دے تو خون رونا ہے آدھر روہ نہیں تا کیا کرا جہیں دے لڑے آئے نو پاک ایسا گئی آج میں دی بین ہو گیا واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ ماں حسین دی راضی نے بھائی دربار چ تو ہے پیا پتر واپس ول اج
جان زندان سجاد پڑھیا قدم نہیں آیا اللہ جان حسین دیاں دھیاں تے بہنی مدت تو بعد سجاد آزاد ہاتھ دتے مستوراں دے باسرے کہندا قطار بنا کے بہ ونجو واری واری میرے قریب آؤ میں تہاڈے زیور لاواں بابا جی زیور لے دا بیٹھا ہے کئی دے ہاتھ چمدا ہے کئی دا سر چمدا ہے دو مستور آئی ہو جائیں آئیاں انہاں دے زیور لا کے سر تو منہ نہ چاہندا کون مستوراں نو پاس دیاں دھیاں ملکہ شام آدھی رات کیوں آدھ گئی آئی آدھا انصاف تک رپیو عباس ہوئے دھیا گئے دو آدھ میں دے چاچا جی دوئے